تر گئیوں دیس تو کیڑے نیمائے تر گئیوں دیس تو کیڑے نیمائے سنجے ہو سخاوت دی والدہ دے سال ثواب واسطے آج دی یہ بزم سجائی گئی ہے قاری صاحب اور ساڑھے علامہ مفتی محمد ادریس صاحب اور جنہ دیاں ماما اس دنیا تو چلیاں گئیاں نے وہ ماما دی جدائی نو بہتر جان دینے کہ ماں جدو دنیا تو جدا ہو جاوے تے پھر بندے دے نال کی بیت دی ہے ٹر گئیوں دیس کیڑے نیمائے سنجے ہو گئے ویڑے نیمائے پھر نہ لبا میٹھا پانی پھر نہ لبا میٹھا پانی لکھاں کھو میں گیڑے نیمائے لکھاں کھو میں گیڑے نیمائے سنجے ہو گئے ویڑے نیمائے ٹوٹ گئی ونجلی چفیرے کھڑے نیمائے چار چفیرے کھڑے نیمائے سنجے ہو گئے کھڑے نیمائے کنوں دلدار حال سنا سنے دکھ میرے نیمائے کون سنے دکھ میرے نیمائے سنجے ہو گئے ویڑے نیمائے اللہ جل مجدہ الکریم دی حمد و ثنا حضور شفیع روض جزا احمد مجتبہ جناب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وبارکہ وسلم آپ دی بارگاہ ناز وچ بے حد و بے حساب لا تعداد درود و سلام عرض کرن تو بعد اج دی حسین عالی پروقار اسال ثواب دی بزم محترم المقام محترم جناب حاجی محمد سخاوت صاحب انہ دی والدہ دی یاد دی اندر سجائی گئی ہے سٹیج تے تسی ویکھ رہے ہو کہ دنیا اسلام دا عظیم نام دین اسلام دی ترویج و اشاعت لئی دین اسلام دی بلندی و عروج لئی جس شخصیت نے ایک ایک لمحہ ایک ایک گھڑی ایک ایک رات اور ایک ایک دن اپنے آپ نو
وقف فرمایا میری مراد حضرت علامہ مولانا قاری محمد زبیر نعیمی صاحب دامت برکاتہم العالیہ خطیب اعظم لاہور، اور الحمدللہ آپ دے نال دلائل دی دنیا دا ایک حسین نام دنیا اسلام دی عظیم یونیورسٹی دے فارغ التحصیل فیضان حضور ضیاء الامت جسٹس پیر محمد کرم شاہ الازہری رحمت اللہ تعالی علیہ نگاہ فیض قبلہ عالم سیدی و مرشدی پیر سید محمد مدثر حسین شاہ تنویر لاسانی، میری مراد حضرت علامہ مولانا مفتی محمد ادریس نقشبندی جماعتی صاحب مدرس جامعہ مجددیہ لاسانیہ آپ تشریف فرمانے، اور دیگر حاجی سخاوت صاحب انہ دی والدہ دے اصال ثواب دی بزم وچ صوبہ پنجاب دے طول و عرض تو لاہور تو دیگر علاقیاں تو عشاقان رسول محبان اہل بیت دیوانگان اصحاب کبار جس عقیدت اور محبت دے نال جلوہ گر ہو، اللہ کریم سب نو قدم قدم تے کروڑا برکتاں اور رحمتاں نصیب فرمائے۔ رحمت کون و مکان صلی اللہ علیہ وآلہ وبارک وسلم نے ارشاد فرمایا، جدو بندہ مومن مرد ہوئے یا عورت ہوئے او دا وصال ہوندا ہے تے او دے اعمال دا سلسلہ او دے وصال دے نال ختم ہو جاندا ہے سوائے تین چیزاں دے۔ رسول مختار نے ارشاد فرمایا، نمبر 1، اگر مرن والے دے نا تو زندہ رہن والے صدقہ جاریہ دا اہتمام فرمان تو اے دا ثواب اللہ کریم مرحوماں نو قبر دے وچ پہنچاندا رہے گا۔ نمبر 2، رسول مختار صلی اللہ علیہ وآلہ وبارک وسلم نے ارشاد فرمایا، او علم جیدے نال لوگاں نو نفع پہنچدا ہے، مثال دے طور تے الحمدللہ قبلہ قاری محمد زبیر نعیمی صاحب دی کوشش اور کاوش دے نال، اہل محلہ دی کوشش اور کاوش دے نال اے مسجد آباد اور شاد ہے، اور الحمدللہ اے دے نال خوبصورت ادارہ اپنی کامیابیوں عروج وال جارے آوے۔ اس ادارے وچ، اس مسجد وچ جتنی دیر تک تواڈی میری نسل قرآن اور احادیث دا علم حاصل کرتی رہے گی تو جتنے بھی عشاقان رسول نے، جتنیاں بھی رفعت ماما اور بہنہ نے مسجد دی تعمیر و ترقی لئی جس حوالے دے نال بھی تعاون محنت کوشش کاوش فرمائی، دنیا تو چلے بھی جاواں گے، اللہ کریم مسجد نو آباد کرن دی برکت دے نال، مدرسے نو آباد کرن دی برکت دے نال قیامت تک ادھر بچے پڑھتے رہن گے، ثواب اللہ کریم تیریاں میریاں قبراں دے وچ پہنچاندا رہے گا۔ پھر رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وبارک وسلم نے تیسرے نمبر تے ارشاد فرمایا، او نیک اولاد، او اچھی اولاد، او فرما بردار اولاد، او نیکوکار اولاد جنہ دے ماپے اس دنیا تو پردہ کر گئے، میں اس بات دا ببانگے دوکر اعلان کر رہی آواں کہ الحمدللہ مرحومہ دے اصال ثواب واسطے خوبصورت استغفار قبلہ قاری محمد زبیر نعیمی صاحب، مفتی محمد ادریس صاحب، حاجی محمد سخاوت صاحب، جتنے بھی انہوں دے عزیز و اقارب نے جس طرح وہ نماز پڑھتے رہن گے، نماز پڑھن گے، جدو اے صدامہ لگان گے، ربنا اغفر لی ولی والدی وللمؤمنین یوم یقوم الحساب، اے تر پتر دعا منگے گا، ثواب اللہ کریم ماں نو قبر وچ پہنچا دے گا۔ اور پھر دوسری حدیث شریف رحمت کون و مکان علیہ السلام نے ارشاد فرمایا، ہن اس حدیث وچ گل گناہگار دی ہوئی، نیکوکار دا مقام و مرتبہ، نماز پڑھن والے دا مقام و مرتبہ، صدقات و خیرات کرن والے دا مقام و مرتبہ، زکات دیون والے دا مقام و مرتبہ، حج کرن والے دا مقام و مرتبہ تے بڑا ہی اعلیٰ ہوے گا۔ میرے کریم آقا نے ارشاد فرمایا، بندہ مرے گا گناہگار،
ماں مرے گی گناہگار، لیکن جدو بروزے حشر رب دے حکم دے نال اس مرحومہ نو قبر وچوں اٹھایا جائے گا، اس بزرگ نو قبر وچوں اٹھایا جائے گا، اللہ سامنے نیکیاں والا پہاڑ کھڑا کر دے گا۔ رب فرمائے گا تیرے نامہ اعمال وچ بندہ رب دی بارگاہ وچ عرض کرے گا یا اللہ میں تے گناہگار ساں، میں تے سیاکار ساں، نماز روزہ دیگر اعمال صالح تیری ذات نے میرے تے فرض فرمائے، میں غفلت دے نال اپنی زندگی گزاری ہے۔ اے جڑا نیکیاں والا پہاڑ ہے اے تے بدیاں والا پہاڑ ہونا چاہیے سی، تیری ذات نے انہوں نیکیاں وچ کس طرح تبدیل فرمایا ہے۔ سنو نبی دے پیارے غلاموں، پروردگار ارشاد فرمائے گا تیرے مرن تو بعد تیرے عزیز و اقارب نے، تیرے رشتہ داراں نے، تیرے بیٹھیاں نے، تیرے بھانجیاں نے، تیرے بھتیجیاں نے تیرے واسطے کثرت دے نال بخشش و مغفرت کی دعا کیتی ہے۔ میں رب دی ذات نے انہاں دیاں دعاواں دے بدلے اس بدیاں والے پہاڑ نو تیرے واسطے نیکیاں والا پہاڑ بنا چھڑیا ہے۔ پتہ چلیا کہ مرن والے دے نا تو زندہ رہن والے اگر استغفار دا اہتمام کرن، اگر انہاں واسطے ختم شریف دا اہتمام کرن، اگر انہاں واسطے قرآن دا اہتمام کرن، اگر انہاں واسطے فرمان مصطفیٰ دی تلاوت دا اہتمام کرن تو اے دا ثواب اللہ کریم اہل سنت و جماعت دے عقیدے دے مطابق مانو قبر دے وچ پہنچاندا رہے گا۔ رسول مختار دے پیارے غلاموں، رسول مختار گزرے، صحابہ کرام نال نے، میرے کریم آقا نے ارشاد فرمایا تیسری حدیث سے میرے نبی نے ارشاد فرمایا جلدی دے نال دو سبز ٹہنیاں لے کے آؤ، ایک قبر تے لگا دیتی، دوسری قبر تے لگا دیتی۔ صحابہ نے عرض کی تھی سونیا راز کی یہ پردہ اٹھاؤ، میرے نبی نے ارشاد فرمایا میری نگاہ نبوت نے دیکھے آئے انہاں دونوں قبراں والے انو عذاب ہو رہا سی۔ صحابہ کرام نے عرض کی تھی سونیا یہ بھی دس دیو کس وجہ تو ہو رہا سی؟ میرے نبی نے ارشاد فرمایا ایک چغل خور سی اور ایک پیشاب سے قطریاں تو نہیں سی بچدا۔ وہ خود ذرا سوچو کہ جس نبی دی نگاہ نبوت دا اے عالم ہے کہ رب دی ذات نے فرش تے تھلے دیاں خبراں محبوب نو عطا کیتیاں نے، اسے محبوب نو آسمانہ دے اتڑیاں خبراں بھی عطا فرمائیاں نے۔ سونیا یہ جڑیاں سبز ٹہنیاں قبراں تے لائیاں کوئی ثواب؟ میرے نبی نے ارشاد فرمایا جتنی دیر تک اے ہریاں رہن گیاں سر سبز و شاداب رہن گیاں اللہ انہاں دیاں قبراں تے اپنے عذاب نو دور کر کے اپنی رحمتاں نال نزول فرماتا رہے گا۔ ہن ذرا جملے والی بات ہے، جملے تے غور فرماؤ، اگر سبز ٹہنیاں قبراں تے لائیاں جان کہ اللہ عذاب وچ کمی فرما جیندا ہے تے اس ماں دے مقام و مرتبے دا عالم کی ہوئے گا جس ماں دے ایصال ثواب واسطے آج اس پنڈال دے وچ ذکر خدا بھی ہو رہا ہے، ذکر مصطفیٰ بھی ہو رہا ہے۔ بات سمجھ وچ آئی کہ اگر سبز ٹہنیاں قبر تے لائیاں جان تے ذکر کرن تے عذاب وچ کمی ہوندی ہے تے پھر اس ماں دی قبر تے رب دی ذات کس قدر رحمتاں دا نزول فرما رہا ہوئے گا کہ جس ماں واسطے قرآن دی تلاوت کیتی جا رہی ہے، فرمان مصطفیٰ دی تلاوت کیتی جا رہی ہے، ذکر و اذکار دی تلاوت کیتی جا رہی ہے، اے جتنی دیر تک اس ماں دے استغفار واسطے استغفار دیاں دعاواں پتر منگدے رہن گے اللہ اس ماں دی قبر تے اپنی رحمتاں دا نزول فرماندا رہے گا۔ میرے کریم آقا علیہ السلام دے پیارے غلاموں، آؤ ذرا اللہ دے قرآن تو پوچھنے ہاں کہ اللہ دے قرآن نے 14 صدیاں پہلا اس بات کا اعلان فرمایا کون ہے کامیاب اور ناکام کون ہے؟ خالق کائنات اعلان فرماوے فَأَمَّا مَنْ ثَقُلَتْ مَوَازِينُهُ فَهُوَ فِي عِيشَةٍ رَاضِيَةٍ وَأَمَّا مَنْ خَفَّتْ موازینُهُ۔ اگر حضور شاہ لاسانی دا فرمان ہوئے کوئی بندہ بھی اعتراض کر سکتا ہے، اگر قول شیخ الاسلام قمر الدین سیالوی دا ہوئے بندہ اعتراض کر سکتا ہے، اگر بات امام ربانی مجدد الفسانی شیخ احمد سرہندی دی ہوئے کوئی بندہ اعتراض کر سکتا ہے، لیکن اگر بات 14 صدیاں پہلا اللہ دے قرآن نہیں ہوئے مڑ کوئی اعتراض
اعتراض نہیں کر سکتا. عموماً معاشرے دے اندر لوگاں دا یہ خیال ہے جدے کول بزنس آ گیا ہے وہ کامیاب ہو گیا ہے, جدے کول تجارت دا مال ہے وہ کامیاب ہو گیا ہے, جدے کول بنگلہ کوٹھی بڑی آ گئی ہے وہ کامیاب ہو گیا ہے. لیکن اج تو 14 صدیاں پہلا قرآن نے کس مومن نو کامیاب کیا ہے؟ قرآن فرما رہے ہیں فَأَمَّا مَنْ ثَقُلَتْ مَوَازِينُهُ فَهُوَ فِي عِيشَةٍ رَاضِيَةٍ وَأَمَّا مَنْ خَفَّتْ مَوَازِينُهُ فَأُمُّهُ ہاویہ. قرآن آخری ہے نماز پڑھنے والا کامیاب ہے. قرآن آخری ہے قرآن دی تلاوت کرنے والا کامیاب ہے. اللہ فرما رہے ہے والدین دی خدمت کرنے والا کامیاب ہے. اے پروردگار فرما رہے ہے رشتہ داراں دے وچ نفرتاں تقسیم کرن دے بجائے اے محبتاں تقسیم کرن والا کامیاب ہے. اے قرآن آخری ہے ہمسائے دے حقوق دا خیال رکھن والا کامیاب ہے. اللہ دا قرآن اس بات دا اعلان کر رہا ہے اے عالم دین دی صحبت اور قربت وچ اے بیٹھن والا کامیاب ہے, اور انہاں اولیاء کاملین دی صحبت اور قربت وچ بیٹھن والا کامیاب ہے جنہاں دے بارے رب نے اعلان فرمایا اولئک الذین انعم اللہ علیہم من النبیین والصدیقین والشہداء والصالحین وحسن اولئک رفیقا. اگر سجنا کامیابی چاہنا ہے اپنی ماں دی خدمت کر, اگر معاشرے دی اندر عزت و وقار چاہنا ہے اپنے بڈھے باپ دی خدمت کر. ادا اثر کی ہوئے گا جدو میں تو قبر دے وچ جاواں گے اے منکر نکیر اشارہ کر کے پوچھن گے دس اس نورانی شخصیت دے بارے کی خیال کردا رہیا میں. سجنا رسول اللہ دی غلامی دا پتہ گل وچ پا کے اس انداز دے نال زندگی گزار کے جائیے. اس ویلے تیرے میرے لباں تے اے نغمہ تے ترانہ اے گونج رہیا ہووے اس شخصیت دے بارے تے میں دنیا دی آکھدا رہیا وا اس صورت نو میں جانا کھا کے جانی جہانا کھا سچی آنکھاں تے رب دی نشانہ کھا جس شان تو شانہ سب بڑھیا سبحان اللہ ما اجمل کا ما اکمل کا ما احسان کا. کتھے میرے علی کتھے تیری ثنا مشتاق کیاں کتھے جائڑیاں. تسی جمعے دے خطبیاں دے دوران حضرت علامہ قاری محمد زبیر نعیمی دامت برکاتہم العالیہ مفتی محمد ادریس نقشبندی دامت برکاتہم العالیہ کل اے مسئلے سندے رہندے ہو جدو بندہ مومن دا وصال ہو جائے اسی قبر وچ مصلی رکھ دینے ہاں, اسی قبر وچ روح رکھ دینے ہاں. حالانکہ علماء نے اس بات کو منع فرمایا ہے. آج تو 14 صدیاں پہلا آمنہ دے لال نے اعلان فرمایا جس بندے دے اعمال چنگے ہون گے, جس بندے دے نام اعمال وچ نماز روزے زکات حج دا ثواب ہوے گا, ادھر تو میں اپنے بزرگوں نو دفن کر کے آواں گے, ادھر تو میں اپنی وڈیری ماں نو دفن کر کے آواں گے. میرے نبی نے ارشاد فرمایا اللہ فرشتیاں نو حکم دے گا اے فرشتیو ادھر تھلو مصلی اٹھا دے دو, ادھر تھلو روئی اٹھا دے دو. اے دنیا تے میں نو راضی کر کے آیا ہے, میں رب نے انعام عطا کیتا ہے کہ ایدی قبر وچ جنتی بستر لگا دیتا ہے. آؤ نبی دے پیارے غلاموں اگر چاہنے ایک جنتی لباس مالک کی ذات عطا فرمائے, حالانکہ تسا میں اے چنگا کفن دے کے اے میت نو رخصت کرنے لیکن کملی والے دے فرمان دے مطابق میرے نبی نے ارشاد فرمایا اے فرشتے اس کفن نو اتار لین گے. رب فرمائے گا جنت وچ لباس لے جاؤ, اے فرشتے جنت وچ جدو لباس لے آون گے رب فرمائے گا اس کفن نو اتار کے اینو جنتی لباس عطا کر دیو.
تاج امام اہل سنت غیرت دی دنیا دا سلطان عاشقاں دا امام امام احمد رضا خان فاضل بریلوی رحمت اللہ تعالی علیہ آپ فرمانے نے سب سے اولا والا ہمارا نبی سب سے اولا والا ہمارا نبی سب سے والا ہمارا نبی دونوں عالم کا دولا ہمارا نبی اپنے مولا کا پیارا میرے کریم آقا علیہ السلام دے پیارے غلاموں 26 لاکھ مربع میل دا حاکم سیدنا فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ آپ دے جدو جامن دا ویلا قریب آیا نا تو آپ فرمان لگے کہ میری قبر ڈونگی کر کے نہ کھٹے آجے حالانکہ اساں کی کرنے ہیں اسی قبر نو کشادہ کرنے ہیں اسی قبر نو ڈونگا کرنے ہیں تاکہ میت نو جدو لٹائیے کہ میت نو اس قبر دی تنگی محسوس نہ ہوئے سجنا اگر چاہنا ہے نا قبر دی کشادگی ہو جاوے قبر 70 گز تک کشادہ ہو جائے تو پھر نماز پڑھنی پوے گی پھر قرآن دی تلاوت کرنی پوے گی فاروق اعظم نے جدو اے اعلان کیتا نا کہ صحابہ کرام نے پوچھیا اے نبی دے پیارے دیوانے اس بات دا اعلان کیوں کیتا جے حضرت فاروق اعظم آپ فرمانے نے قبر باویں کھلی تسی کھٹ دیتی اگر عمل رب دی بارگاہ وچ قبول نہ ہوئے تے ایسے قبر نے میرے واسطے عذاب دا گڑا بن جانا ہے قبر اگر تنگ کھٹی تے عمل رب دی بارگاہ وچ قبول ہوئے تے ایو قبر اللہ کریم نے تا حد نگاہ تک کشادہ فرما دینی ہے اور ایک اور مسئلہ یاد فرماؤ جس طرح میں کہہ رہا سا کہ اسی چنگا کفن دینے ہاں اچھا کفن دینے ہاں کہ یار اچھا کفن دینا چاہیے لیکن فاروق اعظم آپ نے اعلان فرمایا اچھا کفن نہ دے آجے بس گزارے لائق کپڑے دے وچ عمر نو کفن دے آجے صحابہ اکرام نے پوچھیا اے دا راز کیے فاروق اعظم آپ فرماندے نے جی اگر عملی رب دی بارگاہ وچ قبول نہ ہوئے تے کفن نے کوئی فائدہ دینا ہے جی عمل رب دی بارگاہ وچ قبول ہو گئے اے کفن اتار لیا جائے گا جنتی لباس پہنا دیتا جائے گا تائیں تے پھر کھڑی دے تاجدار میاں محمد بخش رحمت اللہ تعالیٰ علیہ آپ فرمانے نے باپ مرے تے پھر ننگا ہوئے ویر مرنے کنڈ خالی اوہ ماما باجے محمد بخشا تے کون کرے رکھوالی ماما باجے محمد بخشا تے کون کرے رکھوالی خدمت کرن دا ثواب آمنہ دے لال نے کتنا عطا فرمایا ہے صحابی رسول تلوار لے کے کھڑا ہے عرض کردائے میں سونے چہرے والیاں واللیل دیا ظلفہ والیا ید اللہ دے گورے گورے ہتھاں والیا علم نشرہ دے سینے والیا میں تلوار لے آیا ماں میں جہاد تے جانا چاہنا ماں میرے نبی نے ارشاد فرمایا ایک واری نہیں لکھ واری جہاد تے جا لیکن جہاد تے جاون تو پہلا اے دس تیری ماں زندہ ہے عرض کردہ جی لجپالا کا میری ماں زندہ ہے میرے نبی نے فرمایا طبیعت کی میری رہندی ہے عرض کردہ سونیا کدی بیمار تے کدی ٹھیک میرے نبی نے ارشاد فرمایا ادھر تو جہاد چلا گئی ہو ادھر تیری ماں بیمار ہو گئی تے تیری ماں اگر اس بیماری دی حالت وچ تیرے تے ناراض ہو گئی تے پھر جہاد تے جاون دا ثواب نہیں ملے گا سونیا حکم کیے میرے نبی نے ارشاد فرمایا جا تلوار لے کے گھر چلا جا اپنی ماں دی خدمت کر ادھر ماں دی خدمت کرے گا ادھر تیرے نام اعمال وچ جنگ وچ شریک ہون دا ثواب لکھ دے گا پھر تائیں تے مینوں آکھنا پوے گا عظمتاں کی سناواں ماں دیاں اے سجنا عظمتاں کی سناواں ماں دیاں تار دنیا نے دماواں ماں دیاں تار دنیا نے دماواں ماں دیاں اگر اللہ نے
نے میں اچھی زندگی عطا فرمائی ہے تے ماں دیاں دعاواں دے صدقے عطا کیتی ہے اگر میرے مالک نے قبلہ مفتی صاحب نو ایسی عظیم سند عطا کیتی ہے تے ماں دی خدمت دی دعاواں دی وجہ دے نال اے باپ دی خدمت دی دعاواں دی وجہ دے نال اگر قبلہ قاری محمد زبیر نعیمی دا نام ہے تو اے ماں دیاں دعاواں نے اے بزرگ دیاں دعاواں نے حاجی سخاوت صاحب دا نام ہے اگر تہاڈا میرا نام ہے اگر صاف لباس پا کے بیٹھے یا اگر کاروبار چنگا ہو گیا ہے چھت اللہ نے نصیب کر دیتی ہے کہ ماں دیاں دعاواں نے اے بزرگ دیاں دعاواں نے اے دے وچ تیرا میرا کوئی کمال نہیں اے دے وچ ماں دیاں دعاواں دا کمال ہے سن ماں دی خدمت دے بدلے ملدا کی ہے اللہ دے پیارے نبی حضرت موسیٰ کلیم اللہ اے ملک شام تو انتاکیہ شہر وال رواں دوانے اچانک آپ نو تھکاوٹ محسوس ہوئی ہے اللہ دی بارگاہ وچ عرض کی ہے یا اللہ میں تھک گیا ہاں میرے واسطے کوئی سواری دا انتظام کیتا جائے